اللہ دا شکر اے، ساڈا راشن پانی آ جائے گا۔ تے اللہ اوہ میرے السلام علیکم میرے بھین بھائیو، کی حال آ؟ ٹھیک او؟ اللہ کا شکر اے، میں وی ٹھیک ہوں۔ جتھے جتھے میرے بھین بھرا رہندے آ، اللہ اوہناں نوں خوش رکھے تے آباد رکھے۔ تے صبح صبح the time اے، بچیاں دی سکول دی ہو رہی اے تیاری، تے بچیاں نوں میں ناشتہ بنا کے دے رہی آں۔ ایہہ دیکھو مولی والے پرانٹھے۔ پہلے تے میں مولی رگڑی اے صبح صبح، مولیاں رگڑ کے، ایہہ بچے کہہ رہے ہن مولی والی روٹی بنا کے دیو، مولی والے پرانٹھے پکا کے دیو، اسیں سکول کھا کے جانا اے۔ تے ایہہ بچیاں نوں ہن بنا کے دیندے آں، بچیاں the time ہو گیا سی سکول جان دا۔ تے تہانوں بنا کے ریسپی اسیں دسنے آں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ پہلے میں نا مولیاں نوں نا تھوڑا جیہا پکا لینی ہوندی آں، پکا کے فیر میں روٹیاں چ پاؤندی آں۔ ایس طرح نا کچیاں پاواں نا تے روٹیاں چوں نکل جاندی اے مولی۔ چلھا اسیں کرنے آں تیز، پہلے ہلکا کیتے دا سی۔ توا گرم ہوندا تے روٹی سٹنے آں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ بسم اللہ۔ ہاں۔ میں کہیا 8 توں اُتے ٹائم ہو گیا۔ آہو، لگدا 8 دے لاگے ٹائم ہو گیا پتر۔ ہن اگے تے بس روٹی کھان چ بس دیر اے، بچیاں نے جانا ہلے۔ ٹائم ہو گیا ایہناں دا سکول دا۔ ٹائی وغیرہ لاہو اپنی، چلو۔ ٹائی لا کے تے وال شال اپنے سدھے کرنے سی، تیل لا کے ضامن صاف ستھرے ہو کے سکول جانا سی۔ ایہہ کہ فیر سکولوں مار پئی تہاڈے سر کولوں۔ پاپا جی، جو اسیں کل کھیلن ڈئے سی، ہیں، 9 نومبر سی تے سر کہندے جاؤ کھیل لو، تے کئی نیانے کہن ڈئے سی پنج چھٹیاں پے گئیاں۔ نہیں نہیں، چھٹیاں کوئی نہیں، چھٹیاں کاہدیاں پینیاں؟ چھٹیاں پئیاں، سکول جاؤ گے تے پتہ لگے۔ تہاڈے پیپر ہو رہے نیں، پیپراں دی چھٹیاں کاہدیاں نیں؟ نال اسیں ایہہ گھی استعمال کرنے آں۔ دیکھو، استعمال نہیں کردے، اسیں گھی استعمال کرنے آں۔ ایہہ آئل لے کے آنا چاہیدا، ویسے سردیاں دے وچ آئل استعمال کرنا چاہیدا۔ ہاں جی۔ کیونکہ آئل اچھا ہوندا اے، نالے سردیاں چ جمدا نہیں، جیہڑا گھی اے جم جاندا اے۔ چلو، اگے ہن آئل دا وی لیاواں گے پیکٹ۔ روٹی کھا کے سکول جاندے نیں۔ ہاں، فیر اپنے بھین بھرا نوں دسنے آں کہ راشن سانوں کتھوں ملیا، ہاں جی، کتھوں نہیں۔ ہاں جی۔ ضامن، کمیل نوں وی آواز مار، دوویں بھرا روٹی کھاؤ، آہ دوسری وی آ جاندی اے، فیر کھاؤ نال نال، ایہہ ٹھنڈی ہو جائے گی، ٹھیک اے؟ ٹھیک اے، ٹھیک اے۔ میں چھابی چ رکھ کے دیندی آں۔ آہ روٹی آ، دیکھو پرانٹھا تیار ہو گیا۔ ہور کے مولی پانی آ روٹی دے وچ، جیہڑی روٹی سواد نال کھادی جائے۔ تھوڑی مولی۔ شاباش تے پتر، پانی پیا کرو، پانی تسیں لے کے نہیں بیٹھے، نہ پیندے، نہیں پیتا سویرے پانی صبح صبح۔ بہت لگدی اے، پانی تاں نہیں پیندے۔ ہاں، ٹھنڈ لگدی، پانی نہیں پیندے۔ دیکھو جی، دو حصے کر لینے پرونٹھے دے، فیر کھا رہے نیں۔ پانی پیو اپنا بابا پتر۔ پانی ضروری اے۔ تے سکولے وی انج ای رہندے، اوتھے وی انج ای رہنا۔ نچ گگیے، نچ گگیے، تینوں پکا دیاں وے، کھان لگی نوں ٹکا دیاں وے، کھان لگی نوں ٹکا دیاں وے۔ نچ گگیے، نچ گگیے۔ ایہہ ڈگ جانا چکر کھا کے ایس طرح۔ بچے سکول چلے گئے، ناشتہ وغیرہ کیتا، اسیں وی نال ہی کیتا ناشتہ۔ اج فیر مروڑی دے پرونٹھے بنائے ہوئے آ۔ تے اللہ پاک کرم کرے تے ددھ سانوں نہیں ملیا، چاہ بنانی، ددھ نہیں ملیا۔ ہن میں نورگڑھ چلیا ددھ لین واسطے شہر اپنے توں۔ ہاں جی، ددھ لے کے آؤ۔ پنڈوں ددھ لائی دا، بانھ لائی دے پنڈ۔ تے ایتھے جنہاں کول بانھ لائی آ، اج اوہناں کول نہیں ملیا ہیگا، کہندے کہ اج نہیں ہیگا بھائی، ایہہ پتہ نہیں تھوڑا سی یا مجھ نے تھوڑا دتا ہیگا سی۔ تے اوہ فیر نہیں ملیا بانھ دا ددھ، میں چلو بازاروں لے آواں جا کے۔ ہاں جی، نورکوٹ لیا دے، نالے بچیاں نوں دینا ددھ گرم کر کے، بچے ذرا کاہلے پئے دے نیں۔ ہاں، نکیاں نوں ددھ ہی آ۔ ٹھیک ہے، میں لیانا تے جو گرم کر کے دے دے۔ چلو ٹھیک ہے، تے چاہ پینی ہے تے چاہ واسطے وی لے آیو، جے نہیں پینی تے فیر رہن دیو۔ اچھا، رہن دے، چاہ شام نوں پیتی، بہتی کی، زیادہ وی چنگی کی ہوندی ہے جو۔ بس شام نوں پیتی تے ہے ہی، تے چلو کوئی نہیں۔ چلو ٹھیک ہے۔ پی لاں گے۔ ہاں۔ بھین بھائیو، اسیں صبح دا کیتا ناشتہ۔ ناشتہ کرن توں بغیر میں ہن ایہہ کم شم کر کے تے ذرا فارغ ہوئی آں تے تہاڈے نال ذکر کیتے دا سی کہ میں اپنے بھین بھراواں نال کوئی گفٹ شیئر کرنا سی۔ تے اوہ میں فیر ذکر کیتے دا، میں چل میں ہن کرنی آ۔ تے کسے میرے بھین بھراواں نے نا ساڈی ایہہ تھوڑی جیہی ہیلپ کیتی ہے، گفٹ بھیجیا ہے کہ کوئی راشن پانی لے کے پا لو ایہہ۔ تے میرے بھین بھرا، اللہ اوہناں نوں خوش رکھے تے آباد رکھے، اوہناں نوں زندگی تے تندرستی دے میرے بھین بھراواں نوں، تے خوش رہن تے آباد رہن۔ تے ایہہ میرے بھین بھراواں نے ایہہ دتا کہ اللہ دا شکر ہے۔ چلو دیکھنے آں کنے آ۔ تے چلو اللہ دا شکر ہے، ساڈا راشن پانی آ جائے گا۔ تے اللہ اوہ میرے بھین بھراواں نوں رج رج کے دے، جیہڑا اللہ پاک دیندے نیں، اوہناں نوں بہتا بہت زیادہ دے۔ تہانوں دسنے آں کیہڑے میرے بھین بھراواں نے دتے آ، کنے دتے نیں، ایہہ وی تہانوں دسنے آں، تہاڈے نال ایہہ وی شیئر کرنے آں۔ ہاں جی۔ تے ایہہ اللہ دا شکر ہے کہ چلو مہینے دا راشن پانی ساڈا آ جائے گا تے چلدا رہے گا ساڈا۔ تے اوہناں نے ایہہ وی کہیا کہ ناں نہ لیو، اونج دس دیو۔ اوہناں نے پچھیا کہ اسیں دسنا، اوہناں نے کہیا ناں نہ لیو، ایہہ دسیو کہ کتھے رہندے نیں۔ ہاں جی، میرے بھین بھرا اوہ کویت چ رہندے نیں، جنہاں نے کہیا سی کہ اپنا راشن پانی پا لو۔ ہاں جی۔ کویت چ ہوندے آ، اللہ اوہناں نوں صحت دے تے تندرستی دے۔ کویت چ رہندے نیں ماشاءاللہ، تے ہے وی ممبئی دے رہن والے۔ دے اللہ پاک اوہنوں، تے بہت اچھے نیں میرے بھین بھرا۔ چاہیدا، اللہ پاک بہت زیادہ دے جی۔ تے چلو جی، ایہناں لیاواں گے سامان، اور جیہڑا سامان لیاواں گے۔ ہاں جی، اوہ سامان لیانے آں، فیر اپنے بھین بھراواں نوں دسنے آں۔ دوسری اپنے دوسرے چینل دی ویڈیو تے، مصطفیٰ فیملی ولاگ تے جیہڑا نا اوہ دساں گے اسیں کہ کی راشن لے کے آئے آں، راشن کی لے کے آئے آں۔ ہاں جی، جو جو راشن ایہی ہے کہ چل جیہڑیاں جیہڑیاں چیزاں وڈیاں وڈیاں نیں، اوہ کہندے آں اسیں وی چلو لے آئیے، کتے گھیو، گیس، ہور چھوٹیاں آٹا۔ اگے بہت مہنگا ہویا سی آٹا۔ ہاں جی۔ چاول کہندے پئے آں، چاول لے لیو اوتھوں تھوڑے جیہے۔ ہاں جی، چینی، چاول، ایہو جیہیاں موٹیاں موٹیاں چیزاں اسیں لے کے آواں گے، شیئر کراں گے۔ ہاں جی، اپنی دوسری ویڈیو تے۔ ہاں جی، ایہہ دوسری ویڈیو تے کراں گے۔ تے تسیں دس دیو، مینوں بنا دیو لسٹ یا کوئی دس دیو کی کی چاہیدا تے کی کی لیاؤنا، موٹیاں موٹیاں۔ میں تہانوں بنا داں گی، تہانوں پتہ وی ہے، میں نالے دسیا ہویا تہانوں لسٹ کی بنا کے دینی ہے، میں تہانوں خود دسیا ہویا کہ جو جو لیاؤنا تہانوں پتہ ہی ہے۔ ٹھیک ہے، مینوں پتہ ہے، میں لے آواں گا بھائی میں۔ ہاں جی، لے کے آیو، تسیں کلیاں نہیں جانا تے فیر مینوں وی نال لے جائو، میں وی تہاڈے نال، میں دس داں گی جیہڑیاں جیہڑیاں چیزاں بھل جائیں گیاں، اوہ تہانوں میں دس داں گی لسٹ، میں ہی تہاڈے نال چل جاں گی، لسٹ نوں کی کرنا کھڑ کے۔ کی کردے پئے؟ خراب کر چھڈی۔ سرخی خراب کر چھڈی؟ اوہ بچیاں نے سرخی میری نویں پئی سی۔ ہاں۔ تے ساری خراب کر کے مار مور کے تے ایہہ رہ گئی، ہن نظر نہیں آ رہی کہ ہے یا نہیں۔ چلو کوئی نہیں، ایہہ حرم نے کیتی ہے۔ کچھ تے حرم نے کیتی۔ ایہہ مٹی نال بڑی خوش رہندی ہے حرم۔ اوہ ایہہ کی کرنی پئی اے؟ مٹی چ کھیڈدی رہندی ہے۔ آواں ہے توں۔ ٹھیک ہے، کم تے جانا۔ تے ٹھیک ہے میرے بھین بھراؤ، ویڈیو ساڈی پسند آئے تے چینل نوں سبسکرائب کر دیو تے سپورٹ کریا کرو زیادہ توں زیادہ۔ تے ایہی ساڈا اج دا ولاگ سی۔ ایہدے نال سانوں دیو اجازت۔ اللہ حافظ۔